لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وأصحابه الذين نور الله تنويرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی حضرت شیر محمد آفتاب علم و دین جلوہ آئینہ انوار رب العالمین معدن جود و کرم چشمہ صدق و صفا ہم سب ناقصوں پہ ہو کرم از بحر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی پڑھیے صلاۃ و سلام اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود لامحدود آقا نامدار مدنی تاجدار دو جہاں دے مختار نبی المرسلین خاتم النبیین اللہ دے محبوب دانائے غیوب حضور پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود عرض کرنے تو بعد اج چند مروزات وارث کتاب اللہ نائب رسول اللہ پیران پیر پیر دستگیر قطب ربانی محبوب سبحانی شہباز لامکانی قندیل نورانی فرد الاحباب حضور الشیخ السید محی الدین ابو محمد عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ المعروف حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ 11ویں والے پیر آپ دی سیر مبارکہ دے کچھ پہلو عرض کرانگا اللہ پاک سنوں انہاں دی سیرت عمل دی توفیق عطا فرمائے حضرت سرکار غوث پاک
آپ نجیب الطرفین حسنی حسینی سید نے، ایک نمبر جینوین ماں پیو سید نانکے دادکے سید نے، جویں اج کل رواج ٹر پیا نا محلہ بدل کے سید بنتے ہیں، ایویں دے سید نے جنوں کہا جاندہ ہے آل نبی بھی نے، اولاد علی بھی نے، خون رسول بھی نے، تے گلشن بطول دا ایک پھل بھی نے، اور سب تو وڈی گل ہے جڑا دادکیوں نانکیوں سید ولیاں دا بادشاہ ہے وہ سنیاں دا امام ہے۔ آپ دے والدین بہت زیادہ نیک اور صالح سن۔ والد محترم دی بڑی معروف بات ہے کہ آپ امر بالمعروف تے نہی عن المنکر کرن والے سن۔ وہ ایک باری بادشاہ دے شراب دے مٹکے جا رہے سن تے آپ غوث پاک دے ابا جی نے ویکھیا تے بھن دیتے سارے ہی، تے بادشاہ نوں پتہ لگا کہ ایک بابا ہے انہیں شراب دے تیرے مٹکے توڑ دیتے، انہوں نے کہا بابا پھڑ کے لے آؤ۔ آپ دے ابا جی نوں پیش کیتا گیا، جدو پیش کیتا گیا تو فرمایا، بادشاہ کہنے لگا ہاں بابا تینوں نگران کنے بنایا ہے ایویں دیاں کماں تے، یہ کہدے حکم نال تو مٹکے توڑے نے؟ آپ نے فرمایا جے دے حکم نال تو بادشاہت کر رہے ہیں او دے حکم نال میں مٹکے توڑے۔ وہ تے بڑا اثر ہویا، کہنے لگا جناب اگر کہو تانوں صوبے دار محتسب نہ بنا دیاں۔ فرمایا رب جڑا میں نے عہدہ دیتا ہے او دے نال دا عہدہ ہے ہی کوئی نہیں۔ اور والدہ آپ دیاں جدو آپ دے ابا جی دا نکاح ہویا غوث پاک والد صاحب دا، تے آپ دے غوث پاک دے نانا حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ میں تیرا نکاح اپنی اس بیٹی نال کرنے لگا جڑی اکھاں تو نبینی ہے، کناں تو بہری ہے، زبان تو گونگی ہے، پاؤں تو معذور ہے، قدماں تو۔ نکاح ہو گیا تے آپ نے جدو اپنی زوجہ نو دیکھا تو بالکل ٹھیک نہیں، تے عرض کیتی جناب یہ کون خاتون ہے؟ تسی تے فرمایا سی میری بیوی اکھاں تو نبینی، زبان تو گونگی، کرنا تو بہری معذور ہے۔ فرمایا نا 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 یہ تیری بیوی، انہوں میں نبینی تاں کیا سی انہیں کدی غیر محرم وال اکھ اٹھا کے نہیں ویکھی، گونگی تاں کیا سی غیر شرعی کلام نہیں کیتا انہیں کدی، بہری تاں کیا سی انہیں غلط گلاں لغو کلام کدی سنیا نہیں، اور معذور تاں کیا سی یہ گھر تو باہر خلاف شرع کدی چل کے نہیں گئی۔ ماں باپ ایویں دے سن، اللہ نے پتر حضرت عبدالقادر جیلانی عطا فرمایا۔ لہذا یہ ساڈے واسطے دے وچ سبق ہے، اولاد دے نیک ہون چ ماں باپ دا بہت بڑا کردار ہے۔ ماں باپ نیک ہون اللہ اولاد بھی نیک عطا فرما۔ جے باپ ہی بے نمازی ہے، ماں ہی ڈرامے فلماں ویکھدی ہے تے پتر گائک پاپ سنگر تے پیدا ہوئے گا، داتا علی حجویری دا غلام پیدا نہیں ہوئے گا۔ ماں سیدہ زہرا دی غلام ہوئے، پتر مدینے دے تاجدار دا نوکر ہوئے، اللہ پتر داتا علی حجویری خواجہ اجمیری ورگے عطا فرما۔ یہ آپ دی سیرت ہے۔ پھر غوث پاک پیدا ہوئے، آپ دی ولادت مبارکہ تو قبل ایک دن قبل آپ دے ابا جان دی خواب وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، تو محبوب علیہ السلام نے فرمایا، آقا کریم علیہ السلام نے انہوں نے خواب وچ آ کے غوث پاک دے ابا جی دے خواب وچ آ کے فرمایا یا ابا صالح آتاک اللہ ابنا وہو ولی و محبوبی و محبوب اللہ وَسَيَكُونُ لَهُ شَانٌ فِي الْأَوْلِيَاءِ وَالْأَقْطَابِ كَشَانِ بَيْنَ الرُّسُلِ وَالْأَنْبِيَاءِ۔ سرکار نے فرمایا حضرت جناب ابو صالح موسیٰ جنگی دوست نے فرمایا ابو صالح اللہ تینوں ایک پتر عطا فرمائے گا، اللہ تینوں بیٹا عطا فرمائے گا، وَهُوَ وَلِيٌّ اللہ دا بڑا بڑا ولی ہوئے گا، وَهُوَ محبوبی و محبوب اللہ فرمایا میرا بھی محبوب ہوئے گا، اللہ دا بھی محبوب ہوئے گا، میں بھی وہ نال پیار کرنا، اللہ بھی پیار کردا ہے۔ وَسَيَكُونُ لَهُ شَانٌ فِي الْأَوْلِيَاءِ وَالْأَقْطَابِ فرمایا رب ولیاں دی صف وچ انہوں وہ شان عطا فرمائے گا جڑی رب نے نبیاں دی صف وچ شان مینوں عطا فرمائی، جویں نبیاں دی صف وچ سب تو اعلیٰ میں ہاں، فرمایا ایویں ولیاں دی صف وچ سب تو اونچا اللہ مقام تیرے پتر نوں دے گا۔ غوث پاک پیدا ہوئے، اور سرکار غوث پاک رضی اللہ عنہ جب پیدا ہوئے، اور آپ دی بڑی معروف کرامت ہے، امام شتنوفی رحمۃ اللہ لکھتے ہیں
کہ افق دے اندر آپ دی گل مشہور ہو گئی، رمضان شریف آپ فجر تو مغرب تک اپنی اماں جی دا دودھ نہیں پیندے سن۔ ایک مرتبہ مطلع بر آلود ہو گیا، عید دا چند ویکھن وچ دقت پیش آئی، فجر پڑھ کے سارے بندے آپ دی والدہ ماجدہ دے دروازے تے آ کے کہندے نے اماں جی دسو تواڈے پتر عبد القادر نے دودھ پیتا ہے کہ نہیں؟ جے تے پیتا ہے تے پھر عید، نہیں پیتا تے روزہ ہی ہے۔ اللہ، آپ مادرزاد ولی سن، بچپن دے اندر ابتدائی تعلیم قرآن کریم حفظ کرن دی آپ نے اپنے خاندان وچ علاقے وچ ہی حاصل فرمائی۔ جدوں استاد دے سامنے آپ نو حفظ کرن واسطے، قرآن پڑھن واسطے بٹھایا گیا کہ قرآن پڑھو، حفظ کرو، آپ دے استادہ نے فرمایا پڑھو بسم اللہ الرحمن الرحیم۔ غوث پاک پڑھا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط۔ آپ نے سورہ فاتحہ پڑھی پوری، پھر سورہ بقرہ شروع کر دیتی، پڑھی سورہ آل عمران شروع کر دیتی، سورہ نساء شروع کر دیتی، سورہ مائدہ۔ آپ قرآن دے 18 پارے پڑھ گئے۔ یار دیکھو، ایک بچہ ہوئے جڑا ایک دن مسجد وچ قاعدہ پڑھن نہیں آیا، باپ انگل تو پھڑ کے نورانی قاعدہ پڑھان واسطے قاری صاحب کو لے کے آئے، تے کدی ہوندا ہے بچہ الف با بھی صحیح طرح پڑھے یا بسم اللہ الحمدللہ دور دی گل ہے۔ غوث پاک نے 18 پارے پڑھے، 18 پارے پڑھ کے چپ کر گئے۔ استاد کہندے نے بیٹے عبد القادر آگے بھی پڑھو۔ عرض کیتی حضور اماں نو انہیں یاد سن، اماں جی نو انہیں یاد سن، میں جدو پیٹ وچ ساں میری ماں قرآن دے 18 پاریاں دی تلاوت کردی سی، میں سن سن کے یاد کردا رہا۔ 18 پاریاں دے حافظ پیدا ہوئے نے غوث پاک۔ آپ نے حفظ فرمایا، قرآن حفظ کر لیا، باقی دے پارے پڑھ لے۔ آپ فرماندے نے ایک دن میں نا جنگل دے پیچھے جنگل دے وچ ایک بیل جا رہا ہے، میں وہ پیچھے دوڑ لائی تے بیل مڑ کے مینوں ویکھ کے کہندا یا عبد القادر ما لہذا خلقتا، پتر عبد القادر، بیل کہندا ہے رب نے تینوں انہاں کم واسطے پیدا نہیں فرمایا کہ تو کھیڈیں۔ آپ فرماندے نے میں گھر آیا، اماں جان نو کہ اماں جی مینوں اجازت دیو میں دین دی تعلیم حاصل کرن واسطے جانا چاہنا، دین پڑھن۔ اماں جان نے اجازت دیتی، 40 دینار میری گزڑی وچ سی دیتے، فرمایا پتر راہ وچ کم آن۔ ہن دیکھو غوث پاک سرکار دی سیرت ہے، سیرت مبارکہ دے اندر کڈا حسین خوبصورت پہلو ہے کہ مقام حاصل کرن تو پہلے دین دا علم پڑھو۔ سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے علم و با جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو، جڑا بغیر علم پڑھ کے فقر و فقیری دی راہ تے ٹر پے کافر ہو کے مردا ہے۔ دین پڑھنا پہلے لازم ہے، شرط ہے۔ آپ نے دین دا علم حاصل فرمایا، دین پڑھن واسطے گئے۔ بغداد اندر مدرسہ نظامیہ دے اندر غوث پاک نے داخلہ لیا۔ آپ اور وہ بہت بڑا مدرسہ سی اس وقت، اور علماء اسلام بہت بڑے ہوتے، محدثین کرام ہوتے، پڑھایا کرتے سن، قابل اساتذہ۔ آپ نے جا کے انہاں کو تعلیم حاصل فرمائی، پڑھے مدرسے دے وچ پڑھے۔ یہ مدرسیاں دے وچ پڑھنا غوث پاک دی سنت ہے، اس تے بھی کہو سبحان اللہ۔ یہ بھی آپ دا طریقہ ہے۔ اور پھر آپ فرماندے نے کچھ مہینے دے وچ نا 40 دینار ختم ہو گئے، مک گئے۔ تو پھر کی ہویا، 20 دن غوث پاک فرماندے نے فاقے نال گزارنے پیندے سن، 20 دن بھکھیاں گزارنے، بغداد دے جنگلاں دے وچوں درختاں دے پتے کھا کے میں گزارا کرنا۔ آپ فرماندے نے ایک مرتبہ نا میں 20 دن دے فاقے تو سا میں مسجد وچ گیا، میں ویکھیا ایک بندہ گوشت نال روٹی کھا رہے، میرا بڑا دل کیتا کہ میں دے کولوں روٹی طلب کراں، میرا نفس خواہش کرے کہ تو روٹی طلب کر۔ فرمایا میں روکیا، میں کہا نہیں لوکاں کولوں نہیں منگنا، منگنا تے اللہ کولوں، رب نو کہنا ہے، اینوں نہیں کہنا۔ آپ فرماندے نے میں اپنا ذکر اذکار وچ مشغول ہو گیا، بندہ اٹھ کے آیا کہنے لگا جناب آؤ میرے نال روٹی کھا لو، آؤ تسی۔ میں فرمایا نہیں میں نہیں کھانی، کہنے لگا نہیں جناب یہ تسی نہیں کھانی میں بھی نہیں کھانی، آ جاؤ۔ فرمایا میں جا کے بہ گیا وہ دے اسرار دے اتے، تو کہندا تہاڈا نام کی؟ فرمایا میرا نام عبد القادر ہے۔ کتھوں آئے ہو؟ جیلان تو۔ کہنے لگا جناب اے روٹی بھی تہاڈی ہے، پھر جیب چوں تھیلی کڈ کے نا دیناراں دی میرے اگے رکھ چھڑی، کہنے لگا پیسے بھی تہاڈے نے، 4 دن دا میں جیلان تو لے کے آیا ہاں، تہاڈی اماں جی نے بھیجے نے، میں لبدا سا پیا تسی لبے نہیں، ویکھو اے رب نے ملا دیتا سن۔
فرماتے ہیں میں اللہ دا شکر ادا کیتا، یا اللہ تیرا شکر ہے مینوں کسے دا محتاج نہیں کیتا، میں منگیا ہے تے تیرے کولوں منگیا ہے تے تو بر وقت میری حاجت نو پورا فرما دیتا۔ اے غوث پاک آپ دی سیرت مبارکہ زندگی دے مصائب و علام نے، مصیبتاں مشقتاں تو بعد جا کے مقام ملدے نے۔ آپ فرماندے نے میں علوم عقلیہ نقلیہ پڑھے، جدو علوم عقلیہ نقلیہ پڑھ لے شیخ حماد بن مسلم رحمۃ اللہ علیہ دی خدمت اندر گیا، اولیاء دی خدمت اندر گیا مرشد دی تلاش واسطے۔ وہ دی وجہ سلطان صاحب فرماندے نے جاگ بنا دودھ جمدا نہیں، پاویں لال ہوئے کڑ کڑ کے ہو۔ یہ جڑا علم ہے نا دودھ دی طرح ہے، تینوں جاگ لان واسطے نا کسے اللہ دے ولی دی نگاہ دا ہونا ضروری ہے، اوویں پاویں کڑ کڑ لال ہو جائے توڑ نہیں چڑھدا۔ فرماندے شیخ حماد بن مسلم رحمۃ اللہ علیہ دی خدمت اندر گیا، آپ نے نا میرے نال بڑی محبت فرمانی، اور آپ دے ایک مرید کہندے نے ایک دن حضرت شیخ عبد القادر جیلانی آپ دی خدمت وچ آئے، اور جدو آپ دی خدمت وچ آئے نا تو سرکار غوث پاک آپ آ کے بیٹھے تھے، شیخ حماد نے بڑی محبت فرمائی، لوگاں نوں محسوس ہویا کہ یار اسی ایڈی پرانے دیر دے مرید ہاں، ساڈے نال اینی محبت نہیں کردے، تے آپ فرمان لگے لوکو ایک وقت آئے گا یہ بغداد دے وچ سورج طرح چمکے گا، سورج طرح، تے تسی یہ دے مقابلے وچ چراغاں طرح رہ جاؤ۔ ہن سورج دے ہوندیاں چراغ دی تے ضرورت نہیں نا، تے فرمایا تہاڈا تساں چراغاں طرح رہ جانا تے رب نے انہوں سورج طرح چمکانا ہے۔ یہ اولیاء فرما دے سن، 12 سال دیاں محنتاں مشقتاں چلا کشیاں آپ نے فرمائیاں، فرما کے دین پڑھیا، مصائب و علام برداشت کیتے، دین دیاں تکلیفاں برداشت کیتیاں دین دی راہ دے اندر۔ پھر آپ بالآخر حضرت خواجہ ابو سعید مخزومی رحمۃ اللہ علیہ دے مرید ہو گئے، اور خواجہ ابو سعید مخزومی رحمۃ اللہ علیہ نے مرید کر کے آپ نے خلافت دیتی، خلافت دے کے ایک جبہ لے آئے، جبہ پہنایا، فرمایا پتر عبد القادر ہے جبہ ہوئے جڑا رسول اللہ تو چلدا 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 میرے تک آیا ہے، تے میں تینوں دے دیتا ہے، تے امانت ہے اللہ رب نے تیرے کو بڑے بڑے کام لینے، اللہ تیرے کو بڑا کم لینا۔ پیراں فرمایا، غوث پاک نے جبہ پہنیا، اسرار الہی دا نزول ہویا آپ پڑھن تو بعد 11ویں والے پیراں نے مدرسے دے وچ پڑھانا شروع کیتا۔ کہو سبحان اللہ، اے گل یہ سبحان اللہ کہنے والیاں اے گلاں نے۔ آپ نے 23 سال پھٹی تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھایا ہے، نبی پاک دا فرمان پڑھایا ہے۔ ساڈے کئی بندے سمجھتے ہیں پیران دا کام نہیں ہے پڑھنا پڑھنا، ساڈے کئی جاہل طبقہ مولوی دی لین ہور فقیر دی لین ہور، یہ مینوں اج تک کوئی لین نہیں لبھی فقیر دی، ہور کدھر نوں جاؤندی اے تے مینوں لبھی نا۔ ویکھو غوث پاک پڑھے پڑھایا پیر بنے، لوگاں نوں دین بھی دسیا، نال انہاں دے مداوے بھی کیتے، یہ تے غوث پاک دی راہ ہے۔ یہ جڑی تیری فقیر دی لین ہور ہے کدھر نوں جاندی ہے، مینوں اللہ دی قسمیں نہیں لبھی اج تک۔ عالم دی لین اور یہ جھوٹ ہے۔ حضرت مجدد پاک فرماندے نے شریعت تو بغیر طریقت کچھ بھی نہیں، طریقت شریعت دی لونڈی ہے، شریعت پہلے وے طریقت بعد وچ، جہدے وچ شریعت ہی نہیں انہیں طریقت دا کی کرنا ہے۔ غوث پاک دی زندگی جو سبق ملدا ہے، پہلے اپنے آپ تے شریعت دا نفاذ کرو، پھر رب تعالیٰ تواڈے تے طریقت دی راہ نوں آسان فرمائے گا۔ آپ نے مدرسے دی پھٹی تے بہ گئے، شاگرداں نوں بلایا، پڑھانا شروع کیتا، فجر دی نماز تو لے کے زور تک غوث پاک 13 علوم دے اندر تقریر فرمایا کرتے سن۔ پہلے قرآن پاک پڑھانا، تفسیر پڑھانی، پھر حدیث شریف پڑھانی، پھر اصول حدیث پڑھانے، پھر فقہ پڑھانی، اصول فقہ پڑھانی، پھر آپ نے علم الکلام، یہ دیگر جتنے علوم دین دے، یہ سارے علوم آپ نے علم البلاغہ وغیرہ دے پڑھانے۔ زور دی نماز ہونی، آپ نے نماز پڑھانی، نماز پڑھانی اور نماز پڑھانی، نماز پڑھانا بھی غوث پاک دی سنت ہے۔ ساڈے عالم بن گیا میرا منڈا تو بھوکا مر جائے گا، ادھی عوام دے میرا منڈا بھوکا مر جائے گا، جی عالم بن گیا ہوئے ہوئے بھوکا مر جائے گا۔ سرکار غوث پاک آپ دی زندگی ویکھو، آپ دے لنگر خانے چو لکھ لکھ بندہ روٹی کھاندا ہوندا جی۔
عالم سن بندہ سوچتا غوث پاک دا کی کاروبار کی کر دے انہیں کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سرکاری ملازم ہوئے نا وہ دی 35,000 تنخواہ ہوندی ہے 40 ہوندی 80,000 ہوندی ہے اے گورنمنٹ دی ملازمت کردہ ہے گورنمنٹ نو پتہ ہے ساڈا ملازم ہے اے دے اخراجات نے اے دیاں ضروریات نے اینو بھکھیاں نہیں مرن دینا اے دی ہر شے دا خیال رکھنا ہے او یار جڑا گورنمنٹ دی ملازمت کرے گورنمنٹ او دا خیال رکھ دیئے جڑا مدینے دے تاجدار دی ملازمت کرے سونا او دا کنا خیال رکھدا ہوئے گا آپ نے نماز پڑھانی نماز پڑھان تو بعد چھٹی نہیں ہونی آپ نے بہ جانا تے پھر تجوید و قرات دی کلاس لگنی بغداد دے وڈے وڈے قاریاں نے غوث پاک دی محفل چانا آپ نے ترنم دے نال انہاں نوں اللہ دا قرآن پڑھ کے سنانا اے کام نے غوث پاک دے کرن والے جڑے 11ویں والے پیر نے فرمائے اے آپ دی سیرت ہے 1,00,000 طالب علم غوث پاک نے اپنا تیار فرمایا 1,00,000 بندہ جڑا آپ نے عالم تیار فرمایا جنہوں پڑھایا ہے اور سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ دے دور دے اندر جڑا اس وقت دا چیف جسٹس سی جویں آج چیف جسٹس ہے نا پاکستان دا قاضی القضات انہوں کیا جاندہ چیف جسٹس غوث پاک دا شگرد سی سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ دے دور دے وچ آپ دے مشیر خاصاں دے وچ علی بن ابراہیم رحمت اللہ علیہ جڑا آپ دا مشیر خاص سی اے بھی غوث پاک دا شگرد سی اور سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ جدو بیت المقدس فتح کیتا ہے نا اوتھے ممبر تے جنہیں تقریر کیتی سی خطبہ دیتا سی مرید ہو بھی 11ویں والے پیر دا سی اے کام نے کرن والے پیران دے اے کام نے اولیاء دے کرن والے جڑے انہاں کیتے نے ادارے قائم فرمائے لوگاں نو دین پڑھایا اللہ اکبر غوث پاک فرماندے نے اور پھر اگلی آپ دے حضرت ابن قدامہ حنبلی رحمت اللہ علیہ آپ دے کول پڑھن آئے نا تو جدو پڑھن آئے تو فرماندے نے آخری سال آپ دے زندگی دے سن جدو میں گیا انہاں کول غوث پاک کول پڑھن تو میں جا کے قیام کیتا آپ نے سانوں تے ہاسٹل دیتا رہن واسطے تو بعض اوقات میں ہوندا سی غوث پاک اپنے گھروں روٹی پکا کے ساڈے واسطے بھیجیا کردے سن اور کدی کدی انج ہوندا سی غوث پاک دے صاحبزادے سیدنا یحییٰ رحمت اللہ علیہ ساڈے کمرے دے وچ چراغ دے وچ تیل پان آیا کردے سن اے پیراں اے سن پیر اور پیراں دیاں اولاداں جنہاں نے مخلوق خدا دی خدمت کیتی جنہاں نے انہاں دی تربیت فرمائی ابتدائی 23 سال غوث پاک پڑھایا ہے ابتدا دے وچ آپ فرماندے نے میں تقریر نہیں سی کردا ہوندا خطاب نہ کرنا پھر جا کے نا ایک دن زور دی نماز تو بعد میں ستا ہوں میری خواب اندر نبی پاک تشریف لے آئے رسول اللہ تشریف لے آئے محبوب علیہ السلام نے آ کے فرمایا یا بنی علم لا تتکلم آقا کریم علیہ السلام نے فرمایا اے پتر عبد القادر تو کلام کیوں نہیں کردا تقریر کیوں نہیں کردا میں عرض کیتی یا رسول اللہ انا رجل اعجمی کیف اتکلم علی فصحاء العرب میں عرض کیتی یا رسول اللہ میں جمیاں اے سارے عربی نے میں انہوں تقریر کی میں کر کے سنا مدینے دے تاجدار نے فرمایا افتح فاکا اپنا منہ کھول غوث پاک فرما دے رہے میں منہ کھول لیا ففتل فیہ سبال نبی پاک نے 7 مرتبہ میرے منہ دے اندر اپنا دھاگے دہن پایا رسول اللہ نے فرمایا ہم تقریر کریا کر نبی پاک گئے مولا علی آ گئے مولا علی دا
اٹھا کے عیدگاہ کے اندر لے گئے، عیدگاہ کے اندر بھی جگہ تھوڑ گئی، آپ بغداد کے چٹیل میدان اندر اپنے اپنا ممبر لگانا، 70,000 بندے نے بہ کے آپ کی تقریر سننی، 400 وقت دے عالم نے آپ دے اگے قلم دبا کے لے کے بہنا، آپ نے جو تقریر فرمانی علماء نے تقریر لکھنی، آپ فرمانے نے لوگوں 500 کافرانوں اللہ نے میرے ہاتھ تے اسلام عطا فرمایا، 1,00,000 زانی شرابی فاسق تے فاجر نے میرے ہاتھ تے آ کے توبہ کی تھی اور انہوں نے میں نبی علیہ السلام کی شریعت تے چلایا۔ اللہ اکبر۔ حضرت شیخ محقق علی الاطلاق شیخ عبدالحق رحمۃ اللہ علیہ فرمانے لوگوں سرکار غوث پاک دی تقریر سنن اینے بندے نہیں سن آندے جننے آسمان تو اللہ دے فرشتے آیا کردے سن۔ ایک دن سرکار غوث پاک بیٹھے نے، ایک شیخ کہندے نے میں آخر وچ بیٹھا 70,000 دا مجمع، سپیکر کوئی نہیں، میک کوئی نہیں، ساؤنڈ کوئی نہیں، جویں آواز پہلا سندا ہے ایویں آخر والا سندا ہے۔ آخر تے ایک بزرگ بیٹھے نے کہنے لگے میں گیا، میں کہ آج گننا ہے 11ویں والے پیر اپنی تقریر شعر کنے پڑھ دے نے؟ شعر پڑھنا بھی غوث پاک دی سنت ہے، گل ٹھیک ہے نا؟ میں گننا آج شعر کنے عربی وچ پڑھ دیں، شعر کنے پڑھ دیں؟ غوث پاک نے پہلا شعر پڑھا، آخر تے بیٹھے نے 70,000 دا مجمع اینڈ تے غوث پاک نے شعر پڑھا، فرماندے میں دھاگے تے گنڈ لا لئی، دوجا شعر پڑھیا میں دوجی گنڈ لائی، تیجا پڑھیا میں تیجی لائی، 11ویں والے پیر میں نے ویکھ کے آندے نے بیلیا اسی گنڈا کھولن بیٹھے ہاں تو لائی جانا ہے، اسی کھولن بیٹھے ہاں تو لائی جانا ہے۔ اللہ نے آپ کو مقام روحانیت عطا فرمایا۔ ایک مرتبہ آپ بغداد دے ممبر تے بیٹھے نے، آپ نے فرمایا قدمی غازی علی رقبت کل ولی اللہ، لوگوں اے میرا قدم تمام ولیاں دی گردن تے وے، تمام ولیاں دی گردن تے وے۔ جدوں یہ گل سنی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے، آپ نے فرمایا حضور تہاڈا قدم میری گردن تے نہیں، میریاں اکھاں تے بھی ہے، میرے سر تے بھی ہے۔ اعلیٰ حضرت مجدد دین و ملت مولانا شاہ امام احمد رضا فرمان لگے جس کی منبر بنی گردن اولیاء، جس کی منبر بنی گردن اولیاء، اس قدم کی کرامت پہ پڑھ لو غوث پاک دی سنت ہے، اس قدم کی کرامت ماشاءاللہ تمہیں ٹھنڈ لگ رہی ہے، توجہ نال سنو۔ حضرت سرکار خواجہ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ نے جدوں یہ گل پڑھی غوث پاک نے فرمایا میرا قدم تمام ولیاں دی گردن تے وے۔ بابا فرید الدین گنج شکر فرمان لگے لئن كنت في ذلك الزمان لوضعت قدمه على رقبتي بالافتخار، لوگو اگر میں 11ویں والے پیر دے زمانے میں زندہ ہوں میں بغداد جاندہ، جا کے سرکار غوث پاک دا قدم چکدا اپنی گردن تے رکھدا، فخر نال لوگاں نوں کہندا لوگو میرا قدم ہوئے جدے تے 11ویں والے پیر دا قدم لگا ہویا ہے۔ سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ، آپ نے جب یہ گل پڑھی غوث پاک نے فرمایا میرا قدم تمام ولیاں دی گردن تے وے۔ سلطان صاحب فرمان لگے سن فریاد میری عرض سنی کن دھر کے بیڑا اڑیا وچ کھپراں دے جتھے مچھ نہ بہندے
کر کے ہو پیر جنادا میرا باہو وہ کنڈی لگ دے تر کے اگر آج بھی سمجھ نہیں آئی تو اپنے شیخ پورے دے سید دی گل کرنا سید وارث شاہ رحمت اللہ علیہ آپ نے جب پڑھیا قدمی حاضی علی رکبت کلی ولی اللہ غوث پاک فرماندے نے میرا قدم تمام ولیاں دی گردن تے وے تے سید وارث شاہ رحمت اللہ علیہ فرمان لگے مدا پیر دی حب دے سارے کہو سبحان اللہ یہ تو سید بھی ساڑھے شیخ پورے دا ہے مدا پیر دی حب دے نال کیجے جدے خادمہ دے وچ پیڑیاں نے باجے اس جناب دے پار نہیں لک ڈھونڈ دے پھرن فقیریاں نے جڑے پیر دی مہر منظور ہوئے گھر انہاں دے پیریاں میریاں نے روز حشر دے پیر دے تان بنو ہاتھ سجے وچ ملڑیاں چیریاں نے الف ایک یاری سچے رب والی باقی یاریاں سبے خواریاں نے کلم پاک ولگا نہ ورد کوئی جدے وچ حقیقتاں ساریاں نے غوث پاک ورگا نہ پیر کوئی غوث پاک ورگا نہ پیر کوئی جنہ ڈبیاں بیڑیاں تاریاں نے وارث شاہ میاں کر نماز روزہ نہیں تے اگے مصیبتاں والیاں نے ہر ولی ہر غوث ہر کتب ہر ابدال اپنے اپنے وقت اندر دور اندر 11ویں والے پیر دی شان بیان کردا رہا حضرت امام ربانی مجد الثانی رحمت اللہ علیہ فرماندے اللہ تک پہنچن دے دو راہ نے ایک نبوت دا ایک ولایت دا نبوت دا راہ نبی پاک تے بند ہو گیا ولایت دا راہ نبی پاک تو ٹریا غوث پاک تک آ گیا قیامت تک یہ منصب غوث پاک کولے اُنہ چر ولی ولی بانی نہیں سکدا جنہ چر مہر حضرت عبدالقادر جیلانی دی نہ لگ جائے تو صاحبو رب تعالیٰ سانو انہاں دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ انہاں دی نگاہ کرم ساڈے تے فرمائے وما علیہ الا البلاغ